جویں روندے بچے نو ماں چک کے سینے نال لا لیندی ہے تے بچہ سسکیاں لیندا لیندا آہستہ آہستہ چپ کر جاندا ہے انہوں سکون لب جاندا ہے انجی اللہ دے نبی اس کھجور دی سکی لکڑی تے ہاتھ پہ پھیر دینے تے آہستہ آہستہ آوازاں بند ہو گئیاں اللہ دے نبی کی ہویا فرمایا تانوں پتہ ہی نہیں لگا صحابہ جان دیو کون روندا پیا سی اللہ دے نبی کون روندا سی سانوں پتہ ہی نہیں لگیا فرمایا کھجور دا سکا تنا میری جدائی وچ روندا پیا سی میری جدائی دی وجہ کر کے روندا پیا سی اے دے نال ٹیک لا کے میں اللہ دا ذکر کریا کردا سی اے اس گل تو محروم ہویا تے تاں روندا پیا سی نبی پاک علیہ الصلوۃ والسلام مسجد نبوی دی اندر جدوں خطبہ ارشاد فرمایا کر دے کھجور دا ایک سکا ہویا لکڑی دا تنا ہے اللہ دے نبی اس تنے نال ٹیک لگایا کر دے سن ٹیک لگا کے میرے پیغمبر خطبہ دیا کر دے اللہ اکبر حدیث اندر آمدہ ہے ایک نبی پاک دی صحابی آئے انہیں آکھے اللہ دے نبی تسی کہو تے میں توڑے واسطے خوبصورت ایک ممبر تیار کروا دے ماں آقا فرماندے نے تیری خوشی تے بنا دے انہیں جناب ایک ممبر تیار کروایا تاکہ اللہ دے نبی اس ممبر دے اوپر کڑے ہو کے خطبہ دیا کرن ممبر بن گیا ممبر لیا کہ مسجد نبوی وچ رکھ دیتا گیا ہے تے آقا علیہ الصلوۃ والسلام اس ممبر تے کڑے ہو کے خطبہ دہن لگ پینے تے صحابہ کیندنے اچانک رون دیاں آوازاں لگ پیاں اسی سجے کھبے ویکھنیاں کی چیز روندی پئیے کدے آنسو نکل دے پینے اللہ اکبر انج لگدا ہے جویں کوئی چھوٹا بچہ ماں دی جدائی وچ روندا پیا ہوے اسی ویکھی جانے ہاں تے بچہ نظر بھی نہیں آندا تے ٹینشن بھی بنی پئی اچانک میرے پیغمبر ممبر تو اٹھے نے اے جڑا کھجور دا تنا ہے اللہ دے نبی دے تے رحمت والا ہاتھ پھرن لگ پینے انج نبی پاک علیہ السلام ہاتھ پھرن لگ پینے آہستہ آہستہ بچے دیاں آوازاں بند ہو گئیاں نے رون دیاں آوازاں بند ہو گئیاں نے جویں روندے بچے نو ماں چک کے سینے نال لا لیندی ہے تے بچہ سسکیاں لیندا لیندا آہستہ آہستہ چپ کر جاندا ہے انہوں سکون لب جاندا ہے انجی اللہ دے نبی اس کھجور دی سکی لکڑی تے ہاتھ پہ پھیر دینے تے آہستہ آہستہ آوازاں بند ہو گئیاں اللہ دے نبی کی ہویا فرمایا تانوں پتہ ہی نہیں لگا صحابہ جان دیو کون روندا پیا سی اللہ دے نبی کون روندا سی سانوں پتہ ہی نہیں لگیا فرمایا کھجور دا سکا تنا میری جدائی وچ روندا پیا سی میری جدائی دی وجہ کر کے روندا پیا سی اے دے نال ٹیک لا کے میں اللہ دا ذکر کریا کردا سی اے اس گل تو محروم ہویا تے تاں روندا پیا سی تے میرے پیغمبر کولوں کھجور دے سکے تنے دا بھی رونا نہیں ویکھیا گیا اللہ دے نبی اٹھے نے تے کھجور دے تنے تے شفقت دے ہاتھ پھرن لگ گئے فیصلہ بادیا میرا نبی اتنا رحم دل انسان ہے کہ میرے نبی کولوں اس لکڑی دا رونا بھی برداشت نہیں ہویا پتہ نہیں یار ساڈے چیڈے حوصلے کتھوں آ گئے ساڈی ماں ساڈے سامنے روندی ہے اسی پھر تک کے مارن تو بعد نہیں آندے ساڈا باپ ساڈی ماں منتاں کرن تک جاندا ہے سفید داڑھی والا بزرگ اسی باپ نو مندا بولن تو بعد نہیں آندے اللہ دے نبی کولوں سکیاں تنیاں لکڑیاں دا رونا برداشت نہیں سی ہوندا اسی پتہ نہیں کیویں اپنیاں بہناں دا رونا برداشت کر لینے آ کنے کنے سال گزر گئے سکیاں بہناں دے ویڑے چ کدی پیر نہیں پایا تے بہناں نو اپنے گھر آن دی اجازت نہیں دتی اوے کنے سال گزر گئے تو اپنے ماں باپ نال جا کے کلام ہی کوئی نہیں کیتا کنے سال گزر گئے تیرا پرا چار پئی تے بیمار پیا ہے تے ہڈیاں دی مٹھ بنیا پیا تے ہزار مرتبہ تینوں نے پیغام گلائے ویر مینوں ایک بار تے اپنی شکل وکھا دے زندگی دا پتہ کوئی نہیں مگر تیرا دل اتنا سخت ہویا کہ تو اپنے مرن مران اپنے پرا جڑا موت دی کشمکش چند انہوں بھی مرن واسطے نہیں گیا بس تیرا میرا مرنا پرنا مک گیا اوے سونیا تو بہنا پراواں تے بیوی بچیاں تے ماپیاں دا رونا برداشت کر جانا ہے میرے نبی ایڈے رحمت والے نبی نے میرے نبی کو ایک لکڑی دا رونا بھی برداشت نہیں کیتا جا رہا اتنے رحمت والے میرے پیغمبر ایڈی محبت کرنے والے میرے پیغمبر آقا فرماتے نے صحابہ اس تنے نو مٹی اچ نپ چھڑو وگرنہ میری جدائی اچ نو صبر ہی نہیں آنا انجی روندا جائے گا سچ کے اللہ نے فرمایا وما
أرسلناك إلا رحمة للعالمين.